بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent, the Merciful. عرب دے اندر ہو رہا ماشاءاللہ تشریف لے آئے نے. اللہ تعالیٰ انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے. تو آپ تشریف لاتے ہیں خطیب پاکستان حضرت مولانا حکیم محمد عثمان غنی صاحب. میں ان سے درخواست کروں گا کہ وہ مائک پر تشریف لائیں, اپنے خیالات کا اظہار فرمائیں. محترم بھائیو, الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال اسی ہر پنڈ دے اندر, ہر شہر دے اندر کتاب و سنت دے پروگرام کروا رہے ہیں. دعا کرو اللہ پاک ساڈی اس محنت نو قبول فرمائے. تو انہوں پتہ ہے کہ جماعت بہت مختصر ہے تھے, تو الحمدللہ کلہ ہی کہ دن رات اللہ دے فضل و کرم دے نال دین دا کام کر رہے ہیں. اللہ تعالیٰ کے دعا کرو اللہ تعالیٰ مینوں توفیق عطا کرے کس طرح دے پروگرام کرواندا ہی رواں اللہ دے فضل و کرم دے نال. تو الحمدللہ اسی 10 محرم نو کانفرنس کروائی الحمدللہ. اس تو بعد پھر 13 اگست نو پروگرام ہویا, اور اس تو بعد پھر انشاءاللہ ہن اللہ دے فضل و کرم دے نال اسی طرح روٹین دے نال پروگرام ہو رہے نے. باہر پنڈاں دے اندر ساڈے پنڈاں دے قریب کوئی اہل حدیث سی مسجد نہیں, ایک دو گھر نے. اسی الحمدللہ جدو جہد جاری رکھیا ہے, تو انشاءاللہ العزیز ایک وقت آئے گا اللہ دے فضل و کرم دے نال ہر طرف کتاب و سنت دا بول بالا ہوئے گا. انشاءاللہ شرک و بدعت دا مقابلہ کریں گے. اور میں خاص کر کے علماء کرام دا بہت مشکور ہوں, حضرت علامہ محتسم لائی ظہیر صاحب, جو کہ بڑا اپنا قیمتی وقت نکال کے تشریف لائے نے. اللہ تعالیٰ انہوں نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائے. اور محترم جناب قاری محمد الیاس مدنی صاحب اور حافظ محمد زبیر حیدر صاحب, انشاءاللہ تساں دیکھ رہے ہو کہ علماء کرام تشریف لے آ رہے ہیں. اور انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اسی حق دی گل کہندے رہاں گے اور شرک و بدعت دا لک توڑ دے رہاں گے انشاءاللہ. تو آپ تشریف لاتے ہیں حکیم محمد عثمان غنی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یار انی سردی بھی نہیں آئی جنہیں تسی ٹھنڈے ہو گئے ہیں. میں ویکھنا پیا تھا مدنی صاحب کا بیان سی, تو تسی یہ نہیں سوچو کہ لسی پی کے آئے ہیں. ذرا جاگ کے بیٹھو, ٹھیک ہے نا. علامہ صاحب دے ماشاءاللہ بیٹا محترم صاحب زیادہ ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کیونکہ میں زیادہ دیر حائل نہیں رہنا, میں تو تمہیں جگانا بس ہے. الحمدللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له ولی من الذل وکبر تکبیرا. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محمد رسول اللہ. حمد و ثنا
کبریائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی وڈیائی صرف اور صرف اللہ رب العالمین دے ذات ببرکت واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر الاولا جناب محمد رسول اللہ. ذرا تھوڑا منہ کھولو. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے صاحبو ساتھیو میرے ذمے جو مضمون قاری محمد اسلم ظہیر صاحب نے لگایا ہے کہ معجزات یعنی کہ معجزات یا معجزے دی حقیقت کی ہے. معجزہ عقل نو عاجز کر دے. معجزہ عقل نو کی کر دے؟ ہولی ہولی بولو کی کر دے؟ میں تو اگے کیا میں جگانا ہے بس تقریر نہیں کرنی. 805 مریضوں تو بعد تو ویسے بھی تقریر نہیں ہو سکتی. پہلے 805 مریض سے کیتے نے تھوڑے سامنے رام رام میں بولیا جانا ہے لیکن جگا کے جانا ہے. معجزہ حیران کر دے وے یعنی کہ عقل دنگ رہ جائے. اور جو ہے نا بہت سارے لوگوں نے معجزے دی حقیقت تو نا آشنا رہ کے تے دھوکھا کھا لیا. کی کھا لیا؟ اور دھوکھا کیسا کھا لیا؟ کیا لگے دیکھو نا تھوڑا جہا کھانا تے سینکڑوں لوگ کھا گئے. سینکڑوں لوگ رج گئے. کھا ہی نہیں گئے بلکہ کی کیتا؟ رج گئے. تے دا مطلب کی ہے کہ رزق دا بڑھ جانا رزق دا کٹا دینا. دیکھو نا رازق جڑا ہے اللہ نے انبیاء علیہ الصلوۃ والسلام نے بنا دیتا ہے. انہوں نے کی لگا؟ دھوکھا لگا. اور معجزے تو نا آشنا رہے. پھر جناب تھوڑا جہا پیالہ دودھ دا سینکڑوں لوگ کھا گئے. ویکھو نا اختیار نبی نو ہے تو پھر ہی جو ہے نا نبی دودھ ودا بھی سکتا ہے سارے لوگوں پلا بھی سکتا ہے. میرے بھائی میرے برادر اے جیڑا معجزہ ہے نا معجزہ اے اللہ دی طرفوں انبیاء علیہ الصلوۃ والسلام نو عطا کیتا جاندا ہے. اس طرح ہی دھوکھا لگا عیسائیاں نو اور آل عمران دی 80 پہلیاں صورتاں پورا مناظرہ آقا علیہ الصلوۃ والسلام دا اور عیسائیاں دا. کہہ لگے دیکھو نا موسیٰ ابن اللہ آقا علیہ الصلوۃ والسلام کہہ لگے کہ وہ ابن اللہ. فرمایا بغیر باپ تو پیدا ہونا معجزہ ہی ہے نا تو پھر ابن اللہ ہی ہوئے نا. اللہ نے کیا سونیا اے تے صرف باپ تو بغیر پیدا ہوئے نا تے معبود کیا لاگ پے نے الہ کیا لگ پے نے. اسی تے آدم علیہ الصلوۃ والسلام نو باپ تو بھی بغیر تے ماں تو بغیر پیدا کر دیتا ہے. یعنی کہ کی پتہ لگا قدرت اللہ دی. قدرت سارے بولو قدرت. پھر بولو رب کا نام لو. قدرت اللہ دی تے ہاتھ نبی دا اینو معجزہ کیا جاندہ ہے. نہیں یقین تے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دا دیکھ لو. جدو سپ نا انج سٹے ہیں نا کی بلا آسا تے سپ بن گیا تے سپ بنیا تے حضرت موسیٰ نے دوڑ لا دیتی.
تے جے موجزہ نبی دے اختیار ہوندا تے موسیٰ علیہ السلام دوڑ لگاندے، بلکہ کہ اکمل سامنے آؤ، یعنی کہ انج دوڑ لائی کہ پیچھے موڑ کے بھی نہیں دیکھیا کہ اکمل سامنے آؤ۔ تے لا تخاف کی معنی ہے پہلا؟ لا تے جے موجزہ نبیاں دے اختیار ہوئے تے حضرت موسیٰ ڈر دے نہ ڈر دے۔ اس تو کی پتہ لگا کہ موجزے دی حقیقت اندر آ کے کسے نبی نو رازق کہہ سکدے، کسے نبی نو الہ کہہ سکدے، کوئی مشکل کشا بنا سکدے، کوئی حاجت روا بنا سکدے نہیں بنا سکدے۔ موجزے دی حقیقت سمجھ کے جاؤ۔ ویکھو نا نبیاں نو موجزے اللہ عطا کر دے گئے تے دس دے گئے لوگوں ساڈا ہاتھ نال ہے، کیویں دسیا؟ فرمایا کل یا نار کونی برداً و سلاما علی ابراہیم۔ میرے بھائی میرے برادر، اللہ نے دسیا اگ دا کم کیے جلانا، اگ دا کم جیڑا راک کر دینا، لیکن اللہ نے ابراہیم علیہ السلام دے معجزے نو انج بیان فرمایا کل یا نار کونی بردن و سلاما علی ابراہیم۔ اے سونیا اگ نو اسی کہہ دیتا ٹھنڈی ہو جا، اللہ کنی کو ٹھنڈی ہونا ہے؟ فرمایا برداً و سلاما، سلامتی والی ہو جا۔ میرے بھائی میرے برادر، اگ ٹھنڈی ہو گئی ہے تو ابراہیم علیہ السلام دے کہن تے ہو گئی ہے، اگ ٹھنڈی ہو گئی ہے، ابراہیم علیہ السلام واسطے ہو گئی ہے، لیکن کہن کدے تے ہوئی ہے؟ سارے بولو کدے کہن تے ہوئی ہے؟ اللہ دے کہن تے ہوئی ہے۔ انجی میرے بھائی میرے برادر، دو تین معجزے سنا کے اجازت لینا چاہنا۔ میرے آقا دا معجزہ کی ہے سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا لہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ نہیں بولے عرض کی تھی سونے جبریل آکے اٹھو آقا رب دا پیغام آگے آئے، سواری لدرتے براق آگے آئے، واگاں پڑھنو علام آگے آئے، جا سچ پہنچے آقا ہمارے، کھڑے سن نبی انتظاری سارے، تے جبریل نبیہ نو اعلان کیتا، صفا ٹیک کر لو امام آگے آئے۔ اور میرے بھائی میرے برادر، معجزہ صرف اشارہ دینا چاہنا، آقا نو معجزات النبی اندر آقا نو معراج دا جو سفر کرایا ہے، تے اللہ فرمان دینے لیلا من المسجد الحرام
इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना लहू। ते मेरे भाई मेरे बरादर यार लोग मौजदे नूं देख के कह लगे वेखो आका नूं इख्तियार हासिल हो गया है, आका रातों रात सफर ते जा रहे ने, रातों रात आ रहे ने, आका नू बड़े इख्तियार अल्लाह ने दे दिते ने, आका मुश्किल कुशा हो गए ने, आका हाजत रवा हो गए ने। और मेरे भाई मेरे बरादर इख्तियार अल्लाह दा हथ नबी दा। ए देखो इत्थे लैलम दा लफ्ज़ है, रातों रात अल्लाह ने सैर कराइए, आसमाना दी सैर कराइए, जमीना दी सैर कराइए, लेकिन जिदो हिजरत दी वारी आई है ते लैलम नहीं होया। जिदो हिजरत दी वारी आई ते मौजदा ज़ाहिर होया नहीं ना होया। ते केड़ा मौजदा उदो ज़ाहिर होया पता है? बदर दे मौके ते भी ते हिजरत दे मौके ते भी। अल्लाह फरमांदे ने वा मार मैता इज़ रमैता वलाकिन अल्लाह रमा। सोनिया ए जेड़ी मिट्टी ना तुसी सुट्टी है ना, की क्या सोनिया हाथ कीदा है? सारे बोलो हाथ कीदा है? नबी दा। सोनिया जेड़ी है मिट्टी सुट्टी है ए तुसी नहीं सुट्टी ए असी सुट्टी है। क्यों? अल्लाह ने वा मुहम्मदुर रसूलुल्लाह रिसालत नू साबित करने वास्ते, नबूवत नू साबित करने वास्ते आका नू मौजज़े अता कर दिते ने। मेरे आका दा आजाद करदा गुलाम नाम की है हजरत सुभाना को रजी अल्लाह तआला बयान कर देने। एक बद्दू आंदा है, एक बदवी आंदा है ते मेरे आका दे सामने बह जांदा है। मेरे आका पूछदे रहे ने इस्लाम किन्ना पहले है तुहाडे इलाके अंदर, इस्लाम दा की काम हो रहा है? और दसदा जा रहे हैं। मेरे आका खुश हुंदे जा रहे ने, और बयान करदा जा रहे हैं। मेरे आका खुश हुंदे जा रहे ने। एक वक्त आया मेरे आका फरमांदे ने ए सुभान जा ए मेहमान वास्ते कोई खाना ही लेके आ जा। हजरत सुभान अम्मा जी आयशा को रजी अल्लाह तआला अन्हा दे कर जांदे ने ते अम्मा जी आंदियां ने मेरे घर ते कोई चीज नहीं। अल्लाह दी कसम उठा के आनिया जिन्ने तुहानू अहले हक बनाया है, अहले सच बनाया है, अल्लाह दी कसम उठा के आनिया मेरे घर अंदर कोई चीज मौजूद आके दस जाया कर आका जी कोई चीज मौजूद नहीं। आका फरमाने अच्छा बाकी बीवियां दे घर जा। बाकी बीवियां दे घर गए उत्थे भी कोई चीज मौजूद ते सदका ते कुर्बानी किन्नी है? 100 ऊँट आका की कर दे कुर्बानी दे अंदर ते सानू 3 टाइम का खाना सही लभ रहा है, पर फिर भी असी शुक्रगुजारी कर दे। मेरे भाई मेरे बरादर आ गए आका जी कोई चीज नहीं लभ रही। आका फरमांदे ने फिर बकरी फड़ के लिया, बकरी लियाई जाती है। आका बिस्मिल्लाह पढ़ते ने ते चोंदे ने ते जेड़ा बदवी नूं पिलांदे ने। फिर साहबा जेड़े मौजूद ने उन्होंने भी पिला दिता जाता है। फिर अम्मा जी आयशा सद्दीका रजी अल्लाह तआला दे घर भी चले जाता है। फिर बाकी अम्मा जान दे घर भी चले जाता है। तो मेरे भाई मेरे बरादर जो सारे दे घर चला जाता है तो आका फरमांदे ने बकरी नूं छड़ दिता जाए। बकरी छड़ दी जाती है तो एक साहब भी पूछदा आका जी किवें दुध दई जा रही सी, हालांकि इनू पहले चो दिता सी। ते पास ही बैठन वाला जवाब देंदा मुहम्मदुर रसूलुल्लाह
ابو جال سی نا صدیق رضی اللہ تعالی عنہ نے تو آگے کلمہ پڑھیا مان لیا تیا بھائی مان مسلمان بھی نہیں ہویا تو بار بار مطالبے ایک دن آندہ ہے آگے کہندہ ہے محمد صلی اللہ دس میری مٹی وچ کیے آقا فرماندے نے میں دساں یا تیری مٹی وچ جڑی چیز دس دے سونیا کیوں انج کر دے فرمایا محمد رسول اللہ اور میرے بھائی میرے برادر کہندا جڑی مٹی وچ بول کے دس دے تے آقا فرماندے نے اے مٹی دی چیز بولو تے کنکر بول کے کہندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ آخری گل کرو تو اجازت چاہنا ایک گل دل تڑپ دا کہندا میرا نبی سجین جو نبیاں سارے آدھے وچ جویں چن پیا سجدائے تارے آدھے وچ میرے نبی دی مثال دا آیا ہی نہیں میرے ہادی دی مثال دا آیا ہی نہیں میرے مرشد دی مثال دا آیا ہی نہیں چن توڑ کے دکھائے جوڑا اشارے دے وچ اللہ سب تو پہلے منو پھر تہانوں بھی عمل دی توفیق عطا فرمائے اے بھی رب دی قدرت ہے مریضاں دے گلے ٹھیک نے تے کی ہوندا اپنا گلا خراب اللہ دعا کرے اللہ سارے صحت عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون